امریکہ نے ایران توں متعلق نویاں پابندیاں عائد کر دتیاں۔ امریکی محکمہ خزانہ دا کہنا ہے چار ایرانی شہریاں تے چار کرپٹو ایکسچینجز اتے پابندیاں عائد کیتیاں گئیاں۔ انہاں کمپنیاں نال لین دین کرن والے غیر ملکی مالیاتی ادارے تے بندے وی پابندیاں دی زد وچ آ سکدے نیں۔ ایران نال ہن کسے نہ کسے طریقے نال معاہدہ کرن دا ویلا آ گیا۔ ٹرمپ نے مذاکرات بند ہون دیاں خبراں نوں جھوٹ تے گمراہ کن قرار دے دتا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا، ایران دے نال مسلسل گل بات جاری ہے۔ ہن کسے نہ کسے طریقے نال معاہدہ کرن دا ویلا آ گیا۔ ایران نوں ہن معاہدے توں متعلق فیصلہ کرنا پئے گا۔ ایران دے نال اج تے مسلسل 4 دن توں رابطے ہوئے، مذاکرات کتے اپڑے نیں، ایہہ کہنا قبل از وقت ہے۔ بجٹ 5 جون نوں پیش نہیں کیتا جاوے گا۔ 5 جون the budget اجلاس مؤخر، نویں تاریخ دا فیصلہ وی نہ ہو سکیا۔ قومی اقتصادی کونسل دا 3 جون نوں ہون والا اجلاس وی ملتوی۔ اقتصادی سروے وی 4 جون نوں پیش نہیں کیتا جاوے گا۔ پنجاب the budget پیش کرن دی تاریخ اتے وی اتفاق نہ ہو سکیا۔ محکمہ خزانہ 12 جون نوں بجٹ پیش کرن دا خواہشمند۔ محکمہ قانون نے تاریخ تبدیل کرن دی تجویز دے دتی۔ ملک دے مختلف علاقیاں وچ کتے ہلکی تے کدرے تیز بارش۔ لاہور وچ ہنیری دے بعد مینہ نے گرمی دا زور توڑ دتا۔ Model town, Gulberg, defence, defence road, مال روڈ اتے بارش، موسم خوشگوار۔ اسلام آباد، مری، سرگودھا، چنیوٹ وچ بدل کھل کے وسے۔ روجھان وچ سولر پلیٹاں ڈگن نال اک بندہ جاں بحق۔ رحیم یار خان وچ مسجد دی چھت ڈگن نال اک بندہ جاں بحق، تن زخمی۔ صادق آباد وچ سائن بورڈ، درخت تے بجلی دے کھمبے ڈگ گئے۔ خیبر پختونخوا دے مختلف ضلعیاں وچ ہنیری، کندھاں تے سائن بورڈز ڈگن نال 20 توں ودھ بندے زخمی۔ دوجے پاسے اندرون سندھ دے مختلف شہراں وچ مٹی دے طوفان نے تباہی مچا دتی۔ نواب شاہ تے آلے دوالے علاقیاں وچ مٹی دے طوفان دے نال بارش ہوئی۔ مختلف تھاواں اتے سولر پلیٹاں ڈگیاں، بجلی دیاں تاراں ڈگن دیاں وی اطلاعواں۔ مینوں کیوں کڈھیا، کیوں جیلاں وچ رکھیا؟ نواز شریف دا عوام نال فیر گلہ، قصوروار وی ٹھہرایا۔ گلگت بلتستان وچ عوامی اجتماع نال خطاب وچ آکھیا، گلگت نوں کیوں نظر انداز کیتا گیا؟ ٹٹیاں سڑکاں ویکھ کے دکھ ہوندا ہے۔ تسی ووٹ دو یا نہ دو، میں ایتھے کم کردا رہواں گا۔ شہباز شریف تے مریم نواز دوواں نوں کہواں گا کہ ایتھے آن۔ نواز شریف دا گلگت وچ خواتین لئی یونیورسٹی بنان دا اعلان۔ اک وزیر نے آکھیا، 100 میگا what میرے سجے ہتھ دا کھیڈ اے۔ اوہنوں پچھو، جے سجے ہتھ دا کھیڈ اے تے کیتا کیوں نہیں؟ پروفیسر صاحب فکر نہ کرو، اج اک مہمان گلگت آیا، کدرے برا ہی نہ من جاوے، بلاول بھٹو زرداری دی تنقید۔ سکردو وچ جلسے نال خطاب وچ آکھیا، بی I S P دے خلاف سیاسی جماعتاں دیاں سازشاں ناکام ہون گیاں، جی بی دے عوام 7 جون نوں فیصلہ کرن۔ مارکیٹاں تے ریسٹورنٹاں تے اوقات کار وچ توسیع۔ نائب وزیراعظم اسحاق ڈار دی صدارت وچ کفایت شعاری دے اقدامات بارے اجلاس۔ دوواں بازاراں تے شاپنگ مالز تے اوقات رات 9 وجے تک ودھان دی منظوری۔ ریسٹورنٹ، کیفے تے فوڈ آؤٹ let's رات 11 وجے تک کھلے رکھ سکن گے۔ شادی ہال اتے تقریبات دیاں تھاواں تے اوقات رات 10 وجے تک برقرار رہن گے۔ ٹیک اوے، ہوم ڈیلیوری سروسز، فارمیسیاں، ہسپتال تے پٹرول پمپس نوں استثنا ہووے گا۔ سیکیورٹی فورسز دے بلوچستان وچ آپریشنز، فتنہ الہندوستان تے 17 دہشت گرد ہلاک۔ I S P R دے مطابق ہلاک دہشت گرداں توں اسلحہ، گولہ بارود تے دیسی ساختہ دھماکہ خیز مواد تے آلات برآمد۔ فورسز نے مستونگ، نوشکے، زہری، خضدار تے کیچ وچ انٹیلیجنس بیسڈ آپریشن کیتے۔ تے پاکستان نے ون ڈے سیریز جتن دا موقع ضائع کر دتا۔ آسٹریلیا نے گرین شرٹس نوں دوجے ون ڈے which 41 score نال شکست۔ شاداب خان دے 71 رنز دی اننگز وی کم نہ آ سکی۔ غازی غوری دی 37، عرفات منہاس دے 33 سکور۔ صاحبزادہ فرحان، معاذ صداقت، سلمان آغا ڈبل فگر وچ داخل نہ ہو سکے۔ بابر اعظم 16 سکور بنا کے پویلین ٹر گئے۔ آسٹریلیا نے پہلے کھیڈدیاں 231 سکور بنائے۔ پاکستانی ٹیم 190 سکور اتے ڈھیر ہو گئی۔ تن میچاں دی سیریز 1-1 نال برابر۔ آخری میچ 4 جون نوں ہووے گا۔